میرے کریم آقا دی ہر گال حق تے برحق ساڈے ایمان ساڈے یقین اگر قرآن اترے تے سرکار اسا کو حکم فرمائے کہ اے قرآن ہے الحمد شریف اگر اسا پڑھیے اللہ دا کلام ہے لیکن اسا کو پاک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دسائے اللہ دا کلام ہے ہی کو پڑھو ہی دا اتنا اجر ہے ہی دا اتنا ثواب ہے اللہ دے کلام دا اجر تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دسا گیا لیکن محبوب دے ذکر دا اجر کوئی نہیں دسا سکیا محبوب دے ذکر دا اجر صرف خدا دسا سکیا صرف میرا رب دسا سکیا رب کی میں دسا ہے کہ اے مومنو تساں بھی میرے محبوب تے درود تے سلام بھیجو میں بھی درود تے سلام بھیجا ضروری نہیں تساں محبوب دی درود زبان نال بھیجو تساں دل نال بھی بھیج سکدو یاد رسول تساں نگاہ نال بھی بھیج سکدو اکھیں دے وچوں اگر ایک ہنج ٹھائے وجے او ہنج نہیں ہوندی او حضور تے درود بھی بھیجے دی ہوندی آنکھ